مقبوضہ کشمیر تے رہنے والوں دی شناخت داؤ دے اتے لگی دی ہے۔ بھارت کشمیری عوام دی شناخت انہاں کولوں کھس کے انہاں دے اپنے جائز حق خود ارادیت تے حصول دے واسطے کیتی جانے والی جدوجہد کو نقصان پہنچانا چاہتا ہے۔ بھارتی حکومت کشمیری عوام کو انہاں دی شناخت اور مادر وطن دے محروم کرنے دی ناپاک سازش کر رہی ہے۔ RSS دی حمایت والی BJP حکومت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت دے وچ پٹانے دے اتے تلی ہوئی ہے۔ ہندوتوا لیڈر مقبوضہ جموں کشمیر دی کنی شناخت کو ختم کرنے دے کھلے عام اعلان کر رہے ہیں۔ BJP RSS دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ اسلام دے پہلاں والی تہذیب کو دوبارہ مسلط کرنا ہے۔ مودی بھارت دے نال مقبوضہ جموں کشمیر دے مکمل انضمام دی RSS دی چروکنی خواہش کو پوری کرنا چاہتا ہے۔ بھارت بڑے منظم طریقے تھی مقبوضہ جموں کشمیر وچ آباد کاراں دی راہ ساری کر رہا ہے۔ 5 اگست 2019 کو آرٹیکل 370 اور 35A دی منسوخی دا مقصد ہی غیر مقامی کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر وچ آباد کرنا ہے اور اس دے واسطے ہون تک 45 لاکھ ڈومیسائل غیر کشمیریوں کو دیتے جا چکے ہیں۔ کشمیر دے رہنے والوں کو یہ گل کسی بھی صورت وچ بھولنی نہیں چاہیے کہ اگر انہاں دی شناخت ختم ہو گئی تو تحریک آزادی کشمیر بھی ختم ہو جلسی۔ کشمیری عوام کو اپنی صفوں دے اندر اتفاق پیدا کرنا چاہیے اور مودی دی ناپاک سازشوں کو ناکام بنانا چاہیے۔ کشمیر دے بسنیکاں کو BJP اور RSS کو انہاں دی شناخت انہاں کولوں کھسنے دی اجازت کسی بھی صورت وچ نہیں دینی چاہیے۔ اپنی کنی شناخت دا تحفظ مقبوضہ جموں کشمیر دی عوام دے واسطے زندگی اور موت دا مسئلہ ہے، جس دے واسطے ہون تک لکھاں کشمیری اپنی جاناں دا نذرانہ پیش کر چکے ہیں اور آج بھی قربانیاں دا یہ سلسلہ جاری ہے۔ صوبہ جموں دے پونچھ، رجوری اور ریاسی اضلاع وچ بھارتی فوجیاں دی طرف تے محاصرے اور تلاشی کاروائیاں دے دوران خواتین سمیت 30 دے زیادہ شہریوں کو ہون تک گرفتار کیتا جا چکا ہے۔ 20 اپریل کو بٹا دوڑیاں پونچھ وچ ایک فوجی ٹرک وچ حملے وچ 5 بھارتی فوجی ہلاک اور ایک زخمی ہو گیا تھا۔ اس انتقام وچ بھارتی فوجیاں اور پیراملٹری فورسز سن بڑے پیمانے دے اتے آپریشن شروع کیتا ہویا، جس وچ ڈرون، فوجی ہیلی کاپٹر اور سراغ رساں کتے بھی استعمال کیتے جا رہے ہیں۔